واقعہ لکھیا سی سائیں والدہ ایک واقعہ ہے سائیں والدہ نوجوان سی او دی منگنی ہوگی شادی قریب ہے تے منگنی جدوں ہوئی نا جدوں دیکھن والے آئے تو دے چہرے تے سنتے رسول کوئی نہیں سی انہوں نے پسند کر لیا لڑکا پسند کر لیا منگنی دی ہوگی جدوں منگنی تیار ہوگی منگنی ہوگی تو منگنی ہون تو بعد او علماء کرام دی مجلس کے اندر بہن لگ گیا چنگیاں لوگاں دے کول بہن لگ گیا وڈیریاں لوگاں دے کول بہن لگ گیا کسی نے انہوں آکھے یار گالی بھی تو داڑھی رکھ لے داڑھی رکھ لے داڑھی رکھ انہیں کسی نے چنگے بندے دی گل مان لی داڑھی میں رکھ لی جدوں نے داڑھی رکھ لی تو داڑھی رکھ لی اے دی اج شادی یہ برات تیار ہو گئی تیار ہو کے چلا گیا ہے اپنے سسرال واسطے اپنے سسرال دے گھر جدوں پہنچیا انہوں نے آکھیا اسی جس منڈے دے نال منگنی کیتی سی او تے بغیر داڑھی والا سی اسی تے مولوی نوں رشتہ ہی نہیں دینا اسی تے مولوی نوں رشتہ ہی نہیں دینا تے پتر باپ اگے بھج کے بھی آندا ہے پترا گل اے وے اگر لڑکی تو بغیر واپس چلے گئے تو معاشرے والے کی کہیں گے لوگ کی کہیں گے لوگ کی کہیں گے آ گل ذہن دے اندر اج لے کے جانی اے بت ہے اینو بت نوں توڑنا ہے لوگ کی کہیں گے تے پتر نے اپنے باپ دی اکھاں دے اندر اکھاں پائیاں نے تے آکھیا ابو جی مینوں داڑھی کٹان دا نہ آکھیا جے تسی تے لوکاں دی گل کرنے ہو اسی اج لوکاں نوں راضی کران گے تے کل محشر والے دن محمد رسول اللہ نوں کون راضی کرے گا نعرہ تکبیر اللہ اکبر تکبیر اللہ شان مصطفیٰ زندہ باد اللہ اکبر اللہ باپ دی اکھاں دے اندر بھی آنسو نے تے پتر دی اکھاں دے اندر بھی آنسو نے ابو جی مینوں مجبور نہ کریا جے میں داڑھی نہیں کٹانی میں لڑکی نوں باہر کر دیاں گا لڑکی چھڈ سکنا ماں محمد رسول اللہ دی سنت نہیں چھڈ سکتا اللہ اکبر اللہ رولا پہ گیا لڑائی پہ گئی جھگڑا پہ گیا پنڈ دا لمبڑدار بھی اسے جگہ دے تے بیٹھا سی پنڈ دا لمبڑدار بھی انہیں آکھا یا لڑائی نہ کرو جھگڑا نہ کرو میں گل مکا دینا وا انہیں آکھا چودھری صاحب مکا چودھری بھی ماشاءاللہ سہنے ہوندے نے چودھری بھی چنگے ہوندے نے تے ماشاءاللہ چنگے سمجھدار لوگ کی دنیا تے چنگے لوگ ہی نہ ہوندے بڑی دیر تک کام ہو گیا سی چنگے لوگ یہ ہے اللہ کو اکبر اللہ توجہ کر دے جان دے انہیں آکھیا گل مکا دینے تسی رشتہ نہیں دینا اسی نہیں دینا انہیں چلو گل ختم ہوگی تسی اپنے گھر چلے جاؤ انہیں لڑکے نو لے لیا برات نو لے لیا اپنے گھر دے اندر پہنچ گیا اپنی حویلی دے اندر پہنچ گیا انہیں اپنی بیگم نو بلا لے چودھری نے انہیں اپنی بیگم نو بلا لیا اپنی بیگم نو آکھیا بیگم میری گل سن لے آ جڑا لڑکا ہے انہیں دنیا نو ٹھوکر مار دیتی ہے محمد رسول اللہ دے نال پیار پا لے آئے اے میری بیگم جڑا محمد رسول اللہ دا بن گیا ہے او میری بیٹی دا بھی بن سکتا ہے جڑا محمد رسول اللہ دا بن گیا ہے اور رب دا بھی بن سکتا ہے میری بیوی میری بیٹی نو تیار کر دے اگر اس لڑکے نال ٹوراں گا تے میں چودھری اپنی بیٹی نو ٹوراں گا جڑا رب اور رب دے رسول واسطے کھڑا ہو جاندا ہے میرے محترم بھائیو معاشرے نو ٹکر ماردا ہے اللہ دی قسم آسماناں تو رب اودیاں مدداں اور نصرتاں کردا ہے بدر دا واقعہ نہیں پڑھیا نبی پاک رات ساری روندے رہے تے اللہ نے کی آکھیا سونے